للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا. صدق الله مولانا العظيم. اللهم رب زدني علما، اللهم رب زدني علما، اللهم رب زدني علما. قالوا سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. حبیب خدا تاجداروں میں چمکے، محمد اکیلے ہزاروں میں چمکے. حبیب خدا تاجداروں میں چمکے، محمد اکیلے ہزاروں میں چمکے. کوئی چاند چمکے ستاروں میں جیسے، محمد اسی طرح چار یاروں میں چمکے. جنہ دین دے غلبے وچ جان دتی، وکھ اونا دی شاناں وچوں شان ہووے. مردہ آکھی نہ اونوں او شہید ہوندا، کملی والے چوں جیڑا قربان ہووے. تے لکھاں ہون سلام حسین اتے، او جس نیزے تے پڑھیا قرآن ہووے. تے میں کیویں من لاں کہ او پیاسا گیا یارو، جس مٹھے محمد دی چوسی زبان ہووے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تساں بھی درود پاک پڑھ لو. انتہائی قابل صد احترام معزز مکرم سامعین، آج ایک دفعہ پھر اللہ رب العزت نے اس نواں قلعہ گاؤں دے اندر دین ایمان دی نسبت نال حاضری دا موقع عطا فرمایا. دعا ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر اللہ پاک سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ قبول فرمائے. میرے اج دے میزبان حافظ محمد راشد صاحب، بھائی وقار، بھائی وسیم، دیگر انہاں دی ٹیم، سب دے پیار بھرے محبت بھرے حکم سے میں طالب علم سرگودہ تو تھوڑی خدمت اگے حاضر ہویا.
سٹیج تے تشریف فرما دائیں بائیں محترم مکرم حضرات علماء کرام، بغیر تمہید تو میں اپنی گفتگو شروع کرنا چاہنا۔ امید کردا کہ سارے احباب دی توجہ مکمل میری طرف ہوئے گی۔ بچیاں نو اٹھایا ہے اگلیوں فرنٹ تو، نوجواناں نو اگے کیتا ہے، تو نوجوان شاید بچیاں تو بھی اگے لنگے نے۔ محفل دی تہذیب اور محفل دا تمدن جیڑا ہے اس نو برقرار رکھنا چاہیے ہے۔ محبت نال گل سماج کرو، سمجھ آوے تے سبحان اللہ، نہ آوے تے انا للہ۔ کائنات دے اندر کموں پیش 1,24,000 پیغمبر آئے نے، اور انہاں ساریاں نو اللہ نے مقتدی بنایا ہے تے میرے مصطفیٰ نو اللہ نے امام بنایا ہے۔ ساریاں صفات میرے مصطفیٰ دے اندر اللہ نے پوریاں فرمائیاں، لیکن امام الانبیاء والا لقب اے ہلے پورا نہیں فرمایا۔ اللہ نے شب معراج، اے میرے مصطفیٰ نے 2 سفر کیتے لمبے تے 2 میں رات نو کیتے، ایک نو شب معراج آکھیا جاندا ہے اور ایک نو شب ہجرت آکھیا جاندا ہے۔ شب معراج دا بھی ایک ساتھی بنے ہیں تے شب ہجرت دا بھی ایک ساتھی بنے ہیں۔ جڑا شب معراج دا ساتھی بنے ہیں انہوں فرشتیاں دا سردار آکھ دین، تے جڑا شب ہجرت دا ساتھی بنے ہیں انہوں صحابہ دا سردار آکھ دین۔ تھوڑی جی گل سننی ہے جمنی انشاءاللہ۔ راشد نے میں نے بڑا ایک تنبیہن جملہ فرمایا ہے، تے میں انہاں دے حکم دی تعمیل کروں گا۔ میرے نبی نے 2 سفر فرمائے۔ شب معراج حضور صلی اللہ علیہ وسلم نو اللہ نے مسجد اقصی چ بلایا، سونیاں مصلی سنبھال، کی سنبھال؟ مصلی سنبھال۔ جناب آدم، جناب موسیٰ، جناب نوح، جناب شیش، جناب زکریا، تمام انبیاء مسجد دیاں صفاں دے اندر کھلوتے نے۔ جبریل نے بازو پکڑیا تے میرے مصطفیٰ کریم آقا نو مصلی امامت تے کھڑا فرمایا۔ اوتھے اوہی نبی پیچھے آئے جنہاں نو اللہ نبی بنایا ہا۔ نہیں گل سمجھ آئی؟ اوتھے اوہی نبی آئے جنہاں نو اللہ نے آپ نبی بنایا۔ اوتھے کوئی میڈ ان چائنا، میڈ ان جاپان، میڈ ان لندن، میڈ ان برطانیہ تے میڈ ان قادیان، اس طرح دا کوئی فرد نہیں۔ اوتھے اوہی آیا ہے جنہوں اللہ بنایا ہے تے اللہ بلایا ہے۔ صف وچ کھلوتن، سامنے میرے محبوب مصلی امامت تے کھڑے۔ امامت تے جدو بندہ کھلوندا ہے نا، تو ساں آج دی محفل دا موضوع رکھیا ہے دفاع ختم نبوت و دفاع صحابہ۔ اس جملے میں 2 میں گلاں نکل آنی گن، او دے اتے 2-4 گلاں کر کے میں اجازت لواں گا۔ تے جانا انجے پتہ نہیں لگنا جویں بجلی جاندی، تسی لبدیاں رہنا مینوں تے اپنی سبحان اللہ جڑی ہوتی بچا کے رکھیا جے۔ آوندی ہے تانوں؟ آکھو گا بھلا نہیں جڑے زبان جنہاں نوں اللہ دتی ہے او بندہ بولے، جڑا گونگا ہے او دے نال گل نہیں، بھلا بول کے دسو کھاں۔ اس سون تو علاوہ تھوڑی سبحان اللہ دی اتنی کہ چھل جاوے کہ او اتھے سی اندر بڑے ہیں تے سائیکل تے بندے بڑے کھلوتے سی، او بھی آ جان۔ جزاک اللہ۔ جدو بندہ مصلی تے کھڑا ہوندا ہے، نہ کوئی او دے برابر ہوندا ہے تے نہ کوئی اس تو اگے ہوندا ہے۔ جدو بندہ مصلی امامت تے ہوندا ہے، نہ کوئی او دے برابر نہ کوئی اس تو، سارے بولو نہ کوئی اس تو۔ کی مطلب؟ جیڑا ہن مصلی تے آیا ہے اے دے ورگا بھی کوئی نہیں تے اس تو ود بھی کوئی نہیں، اے دے ورگا بھی کوئی نہیں تے اس تو۔ میں اگر آکھاں تے گل وجہ ہوئے گی، جیڑا مصلی تے آیا ہے اے دی زلف ورگی کسے دی زلف بھی کوئی نہیں۔
ਇਹਦੀ ਪਲਕ ਵਰਗੀ ਕਿਸੇ ਦੀ ਪਲਕ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹਦੀ ਅੱਖ ਵਰਗੀ ਕਿਸੇ ਦੀ ਅੱਖ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਸੀਨੇ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਸੀਨਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਪਸੀਨੇ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਪਸੀਨਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਯਾਰ ਇਹ ਤਾਂ ਬੜੀ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ, ਉਹਦੇ ਮਦੀਨੇ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਮਦੀਨਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਕਿਰਦਾਰ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਕਿਰਦਾਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਓਏ ਉਹਦੇ ਮਿਆਰ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਮਿਆਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਓਏ ਉਹਦੀ ਖਲਵਤ ਜੈਸੀ ਕਿਸੇ ਦੀ ਖਲਵਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਦੀ ਜਲਵਤ ਜੈਸੀ ਕਿਸੇ ਦੀ ਜਲਵਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਓਏ ਉਸ ਦੀ ਸੀਰਤ ਜੈਸੀ ਕਿਸੇ ਦੀ ਸੀਰਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਓਏ ਉਸ ਦੀ ਸੂਰਤ ਜੈਸੀ ਕਿਸੇ ਦੀ ਸੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਓਏ ਉਹਦੇ ਉੱਠਣੇ ਔਰ ਬੈਠਣੇ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਉੱਠਣਾ ਬੈਠਣਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਦਾ ਮਿਆਰ ਉਹਦੇ ਮਿਆਰ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਮਿਆਰ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਕਿਰਦਾਰ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਕਿਰਦਾਰ ਨਹੀਂ, ਉਹਦੀ ਦਸਤਾਰ ਜੈਸੀ ਕਿਸੇ ਦੀ ਦਸਤਾਰ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਵਕਾਰ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਵਕਾਰ ਨਹੀਂ। ਓਏ ਨਵਾਂ ਕਿਲੇ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆ ਮੰਨ ਲਏ ਉਹਦੇ ਯਾਰ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਯਾਰ ਵੀ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਅਬੂ ਬਕਰ ਜਿਹਾ ਕਿਸੇ ਦਾ ਅਬੂ ਬਕਰ ਵੀ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਉਮਰ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਉਮਰ ਵੀ, ਉਹਦੇ ਉਸਮਾਨ ਜੈਸਾ ਕਿਸੇ ਦਾ ਉਸਮਾਨ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਅਲੀ ਵਰਗਾ ਕਿਸੇ ਦਾ ਅਲੀ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਜਲਾਲ ਵਰਗਾ ਕਿਸੇ ਦਾ ਜਲਾਲ ਨਹੀਂ, ਜਮਾਲ ਵਰਗਾ ਕਿਸੇ ਦਾ ਜਮਾਲ ਨਹੀਂ, ਕਮਾਲ ਵਰਗਾ ਕਿਸੇ ਦਾ ਕਮਾਲ ਨਹੀਂ। ਮੰਨ ਲੈ ਓਏ ਉਹਦੇ ਤੇ ਕਾਲੇ ਬਿਲਾਲ ਵਰਗਾ ਕਿਸੇ ਦਾ ਬਿਲਾਲ ਵੀ ਨਹੀਂ। ਇਤਨਾ ਆਲਾ ਪੈਗੰਬਰ ਤੂੰ ਜੋੜਦਾ ਹੈ ਜਾ ਕੇ ਮਿਰਜ਼ੇ ਕਾदियानी ਦੇ ਨਾਲ, ਮਵਾਜ਼ਨਾ ਕਰਦਾ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਉਹਦੇ ਨਾਲ, कोई मवाजना नहीं है। वो इस काबिल ही नहीं है कि ओदा नाम मेरे मुस्तफा दे नाल भी जोड़िया जाए। वो कायनात दा बदतरीन लानती इंसान है और मेरा मुस्तफा ते ओ है जिदे अंग अंग नू अल्लाह ने अपना कुरान बना छड्या। जेड़ा मुसल्ले ते आवे ओदे बराबर भी कोई नहीं ते उस तू अगां वी, ओदे बराबर भी कोई नहीं ते उस तू अगां वी कोई नहीं। जिबरील मेरे मुस्तफा नू मुसल्ला दे, जिन्हों जिबरील मुसल्ला देवे, जिन्हों जिबरील मुसल्ला देवे, जिन्हों अल्लाह दे आखे जिबरील मुसल्ला देवे ओ नबियां दा इमाम बनदा है। ते जिरा मेरे नबी आखण जिन्हों मुसल्ला देवे ओ सहाबा दा इमाम बनदा है। मस्जिद अक्सा दे अंदर मेरे नबी वर्गा भी कोई नहीं, मेरे नबी दे बराबर भी कोई नहीं ते मेरे नबी तो अगा भी कोई नहीं। आ मस्जिद नबवी दे अंदर ले चलना, सिद्दीक मुसल्ला संभाल, सिद्दीक मुसल्ला संभाल। मालूम होया शबे मेराज होवे ते आका नू मुसल्ला अल्लाह देवन, जिबरील मेरे मुस्तफा दा बाजू पकड़ के मुसल्ला इमामत ते खलारे। जिन्हों रब खलार देवे ओनू कायनात दे अंदर कोई नबी कंड नहीं करदा। जिन्हों मेरा नबी मस्जिद नबवी च मुसल्ला देवे ओनू कोई सहाबी कंड नहीं करदा। गल कर रहे हैं तो जदों हुजूर ने मुसल्ला सिद्दीक नू अता फरमाया, पिछे खलोण वाले सारे सहाबी खुश होए। उमर पिछे पढ़न वाला ओ खुश होया, उस्मान पिछे पढ़न वाला ओ खुश होया, मुकदी मुकामा मेरा पीर मौला अली खुश होया। और क्यों ना खुश हुंदा, क्यों ना खुश हुंदा, ए ओ अली है जदों हुजूर ने खैबर दे मौके ते फरमाया, कल मैं झंडा उसे दूंगा जिसके हाथ में अल्लाह ने फतह लिखी है, कल मैं झंडा उसे दूंगा जिसके हाथ में अल्लाह ने फतह लिखी है। हजरत अबू बकर के दिल में ख्वाहिश आई होगी कि शायद मुझे ये झंडा मिल जाए, उमर दे दिल च ख्वाहिश आई होएगी शायद झंडा मैनू मिल जाए, उस्मान दे दिल च भी ख्वाहिश आई होएगी शायद के झंडा मैनू मिल जाए, दीगर सहाबा दे दिल च भी ख्वाहिश आई होएगी। लेकिन जदों मेरे मुस्तफा ने फरमाया आईना अली, अली किथे वे, अली करीब आए, फरमाया या रसूलल्लाह अखियां च दर्द है। अल्लाह दे नबी ने अपना लुआब, ए ओ लुआब कढ़िया जेड़ा लुआब कदी अबू बकर दी अड्डी ते लगदा नजर आंदा है, ए ओ लुआब निकालिया जेड़ा लुआब कदी अली दियां अखियां ते लगदा नजर आंदा है। ए मेरे मुस्तफा दा ओ लुआब है जेड़ा मेरा नबी कौड़े खूह च पा देवे ते अल्लाह उसनू शहद वांगू मिठा बना देंदा है। ए ओ लुआब है जेड़ा जाबर दी हांडी विच टुर जावे ते ना रोटी मुकदी है ना बोटी मुकदी है। हुजूर ने हजरत अली दी अखियां ते लाया,
جھنڈا حضرت علی نو پھڑایا، لے علی جھنڈا تیرے حوالے۔ جدوں سارے صحابہ نے ویکھیا، ابو بکر نے ویکھیا، دین والا مصطفیٰ ہے لین والا مرتضیٰ ہے، دین والا مصطفیٰ ہے تے لین والا مرتضیٰ ہے۔ ادوں اے منظر ویکھ کے ابو بکر نے کوئی احتجاج نہیں کیتا، اے منظر ویکھ کے عمر نے کوئی احتجاج نہیں کیتا، اے منظر ویکھ کے عثمان نے کوئی احتجاج نہیں کیتا، بلکہ اپنے چہرے تے خوشی اور مسرت دا اظہار فرمایا۔ ہن جدوں میرے مصطفیٰ نے مصلی صدیق دے حوالے کیتا، اے منظر ویکھ کے اج علی بھی انجی خوش ہے جی میں خیبر وچ ابو بکر جھنڈا ویکھ کے خوش ہو گیا ہے۔ لہذا محمد الرسول اللہ والذین معاہ اشداء علی الکفار، او دنیا والو، او کائنات دے لوگو، پاک پیغمبر نبیاں دا سردار ہے، صدیق صحابہ دا سردار ہے، اور میرے مصطفیٰ دی نبوت تو قبل جتنیاں نبوتاں آئیاں، آدم آئے بعد دے اندر پھر نبوت، نو آئے بعد دے اندر پھر نبوت، عیسیٰ آئے، موسیٰ آئے، زکریا آئے، ادریس آئے، یحییٰ آئے، لوط آئے، یونس آئے، ہر پیغمبر تو بعد نبوت، لیکن جدوں واری تیرے تے میرے مصطفیٰ دی آئی، فرمایا سونیاں تیرے تو بعد ہن نبوت نہیں، تیرے اتے ختم نبوت اللہ نے موقع چھوڑی ہے، ختم نبوت دا تاج پوایا گیا۔ میرے مصطفیٰ نے ہاتھ بننے، یا اللہ انہاں دا دین تے چلدا آیا، ایک شریعت گئی دوسری شریعت آئی، ایک دین گیا دوسرا دین آیا، کدی تورات دی شکل وچ دین آ رہا ہے، کدی زبور دی شکل وچ دین آ رہا ہے، کدی انجیل دی شکل وچ دین آ رہا ہے۔ اللہ میرے تو بعد تے ہور نبوت کوئی نہیں، میرے اس دین نو، میرے اس نبوت و ختم نبوت دے تاج نو، اور میرے اس دین شریعت اور سنت نو اگے لے جان والے کون ہون گے؟ آدم تو بعد تے نبوت موجود ہے، اور نوح تو بعد نبوت موجود ہے، شیش تو بعد نبوت موجود ہے، یحییٰ تو بعد نبوت موجود ہے، ابراہیم تو بعد نبوت موجود ہے، اسماعیل تو بعد نبوت موجود ہے۔ ربا میرے تو بعد نبوت کوئی نہیں۔ اللہ فرمایا سونیا غم نہ کر، آدم تو بعد نبوت ہے، تیرے تو بعد صداقت ہے، تیرے تو بعد صداقت ہوئے گی، تیرے تو بعد عدالت ہوئے گی، تیرے تو بعد سخاوت ہوئے گی، تیرے تو بعد شجاعت ہوئے گی، تیرے تو بعد امیر معاویہ دی سیاست ہوئے گی۔ سونیا غم کیوں کرتا ہے، پریشان کیوں ہونا ہے؟ اسا ہانا ہن تھوڑی جی سبحان اللہ کو تو میں پہلا گیر نہ لاواں۔ جڑے برانڈے چ بیٹھے نے بنگلہ دیشی، ذرا تسی بھی آکھو یار سبحان اللہ۔ آؤ میرے دوستو اج میں لے چلا سانو حضور دی نگری دے اندر، آتنو اللہ دا قرآن سناواں، پاک نبی دا فرمان سناواں۔ او دنیا والو آؤ نا میں تینو ہیر رانجھا سنان نہیں آیا، میں تینو سیف الملوک سنان نہیں آیا، میں سنانا ہے تے اللہ دا قرآن سنانا ہے، یا میٹھے محمد دا فرمان سنانا ہے۔ آؤ نا ذرا اللہ دے قرآن کول چلی، اے قرآن کی آکدہ ہے۔ فرمایا قال اللہ تبارک و تعالی، فرمایا وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ دا قرآن ہووے سنن والا، نمیں کلے دا سنی نوجوان ہووے، تیرے جسم چ جان ہووے، دل چ ایمان ہووے، پڑھیا جان والا بھی اللہ دا قرآن ہووے، پھر کیوں تیری خاموش زبان ہووے؟ میں یارو قرآن وچوں حضور دے صحابہ نبوت ختم نبوت دیاں گلاں سنا کے جاواں گا۔ اے محنت میرے محمد دی صحابہ، اے جمع پنجی میرے محمد دی صحابہ، نہ یقین آوے ذرا چلنا بدر دے میدان دے اندر۔ آج میرا مصطفیٰ 313 نو لے کے بدر دے میدان دے اندر پہنچ چکے آئے، سارے کفار دے لوگ سامنے کھلوتے نے، ادھر میرا محمد کریم صلی
सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने 10 साल दी मेहनत नो, अपनियां 13 साल दियां मेहनतां नो, 14 साल दियां मेहनतां नो लेके मैदाने बदर दे अंदर आ चुके आए। सारे सहाबा मौजूद ने, अबू बकर मौजूद, उमर मौजूद, उस्मान मौजूद, तेरा मेरा पीर मौला अली मौजूद। ए कौन अली है? ए हक दा वली है। इन्हां सारियां नूं लेके आमिना दा चन जदों मैदान बदर दे अंदर आया जे, अल्लाह दा कुरान आ गया, फरमाया वलक़द नसरकुमुल्लाहु बिबदरिन व अंतुम अज़िल्ला। ओ दुनिया वालो केड़ा मकाम नहीं जिथे अल्लाह ने अपने नबी दे यारां दी मदद नहीं फरमाई। अज दा बेईमान आखदा है सहाबा दा ईमान साबित करो, अज दा बेईमान आखदा है अबू बकर दा ईमान साबित करो, अज दा कोई बदबख्त बंदा आखदा है अबू बकर दा ईमान साबित करो। ओ दुनिया वालो मैं कुरान नहीं साबित कर सकदा, मैं सहाबा दा ईमान की साबित करना है। आओ मैं दसा, मैं तेनों पीर मौला अली दी जुबान तो क्यों ना दसा, जेड़ा 33 साल इन्हां दे पिछे खड़ा हो के आखदा पिछे इस इमाम दे। अल्लाहु अकबर। नहीं यारो मैं होर गल करा, आना एक तू मुहब्बत करदा है नबी नाल, एक मैं मुहब्बत करदा नबी नाल, एक तेरा पीर मुहब्बत करदा है नबी नाल, एक मेरा पीर मुहब्बत करदा है नबी नाल। लेकिन जदों मुहब्बत दा दरस वेखना ही ते हुजूर दे यारां कोलों वेखना, इन्हां ने अपने नबी नाल किवें मुहब्बतां कीतियां ने। मस्जिद नबवी दा मंजर वखांदा जावां, हुजूर ने ईशा दी नमाज पढ़ाई है। दा ए लाल सोना ओ जग च आया ए बा कमाल सोना। तवज्जो तवज्जो ए गूंगिया तो भी गल्ला करावे, ए गूंगिया तो भी गल्ला करावे, पत्थर तो भी कलमे पढ़ावे, ए पत्थर तो भी कलमे पढ़ावे। ए टोटे करे दे ही लाल सोना ओ जग च आया ए बा कमाल सोना। यार राशिद साहब ओ एदियां ते जुल्फां भी बड़ियां सोहणियां ने, ओ एदा ते चेहरा भी बड़ा सोहना है, ओ एदियां ते पलकां भी बड़ियां सोहणियां ने। फिर मैं क्यों ना कहंदा जावां जदों मेरे मुस्तफा ने अपना मुज़हा वाला मुखड़ा सहाबा दी तरफ कीता, सहाबा ने ज़ियारत कीती मुस्तफा दे चेहरे दी, मुस्तफा ने वेखिया सहाबा दे चेहरे नो ए केड़ा चेहरा जिन्हों कहण वाला कहंदा है मुज़म्मिल मुदस्सिर ते फुल्लां दा चेहरा, ओ चन नालों वध के मुहम्मद दा चेहरा। हसीना जमीला दा मुंह मोड़ दिता, मुहम्मद बना रब कलम तोड़ दिता। हुजूर ने चेहरा फरमाया साहबा आज मैं ऐलान करना चाहना वा, मदीना मुनव्वरा ते मील दे फासले ते अबू राफे यहूदी सरदार है, यहूदियां दा सरदार रहंदा है। मैं मुहम्मद नू आए रोज गालियां देंदा जे, अज मैं मुहम्मद तंग आके ऐलान करन लगा वा, जेड़ा मेरे उस दुश्मन दा सर कतल करके ले आएगा मैं मुहम्मद उसनो नकद जन्नत दियां बशारतां देना वा। सहाबा ने मेरे मुस्तफा दा ऐलान सुन लिया, तेरे तक भी मेरे मदनी दा ऐलान पहुंचे आए। नमाज पढ़, कुरान पढ़, तिलावत कर, मां बाप दी खिदमत कर, तू इस मुहब्बत दा अपने दा अंदाजा ला ले। लेकिन मैं सहाबा दियां कुर्बानियां तो क्यों ना कुर्बान जावां।
میرے مصطفیٰ نے اعلان فرما لیا. سارے صحابہ چلے گئے اپنیاں گھراں اپنے اپنے گھراں دے اندر. ایک حضور دا غلام مسجد نبوی دے اندر بیٹھا ہویا ہے, نام عبداللہ بن ابی عتیق. جدوں سارے نمازی ٹر گئے, حضرت عبداللہ نے کال ملا لئیے, آسمانہ تے کال ملا کے آکھدا ہے, ربا اج جڑی گل میرے سونے محمد نے فرمائی ہے, اللہ ایک کام میرے کولوں لے لے. میں اس ابو رافع یہودی دا سر قتل کرنا چاہنا وا. اور بعض علماء نے یہ بھی لکھے آئے کہ حضرت عبداللہ دیاں اکھاں دے اندر بھی کوئی مسئلہ جدی وجہ تو مکمل صحیح نظر بھی نہیں آندا. اس دے باوجود محمد دی محبت میرے محمد دے یاراں دے سینے دے اندر اللہ نے انج دی پیوست فرمائی ہے. اپنی جان دی پرواہ نہیں کرن والے, اپنے بچیاں دی پرواہ نہیں کرن والے, اپنے مال دی پرواہ نہیں کرن والے, اپنے باغاں دی پرواہ نہیں کرن والے, اپنی دھن دولت دیاں پرواہ نہیں کرن والے. اللہ اکبر. رات مصلی تے کھلو کے رب کولوں منگ لیا, اللہ تو او اللہ ہے جڑا آتش نمرود دے اندر ابراہیم نو بھی محفوظ رکھ لینا ہے. اللہ تو او اللہ ہے جڑا سالے دی اونٹڑی نو پہاڑ دی اوٹ دے وچوں پیدا کر دینا ہے. اللہ تو او اللہ ہے جڑا یونس پیغمبر نو مچھلی دے پیٹ دے اندر 40 دن زندہ رکھ لینا ہے. اللہ تو او اللہ ہے, اے میرے اللہ تو چاہویں تے موسیٰ علیہ السلام نو جڑا او دا ازلی دشمن ہووے او دے گھر او دیاں پرورشاں کرا کے وکھا دینا ہے. اللہ میں تیرے کولوں منگدا ہاں, اس ابو رافع یہودی دا سر میں قتل کر کے لے آواں گا. اللہ میرے کولوں کم لے لے. دعا منگیے. رات دے پہر دے اندر 3 میل دا فاصلہ عبداللہ بن ابی عتیق نے طے کیتا ہے. ذرا مل کے آکھو سبحان اللہ. ایک تیری محبت ایک میری محبت. یار کدی میرے محمد دے یاراں دی بھی محبت تک نہ. لوگ بڑا دوڑ کے گل کر لیندن, میرے محمد دے یاراں تے انگلی نہ چکی. اے میرے محمد دے صحابہ دے بھی غلام کل بھی زندہ سن تے اج بھی زندہ نے. جتنی دیر سا وچ سا باقی ہے محمد دی نبوت ختم نبوت دے بھی محافظاں, محمد دے یاراں دے بھی محافظاں, اور محمد دے گھر والیاں دے بھی محافظاں. لیکن آؤ میں گل کردہ جاما ہو دنیا والو, تھوڑی توجہ میرے ول کر. میں کسے ایرے گیرے دی گل نہیں کر رہا, میں گل کر رہا سونے پاک پیغمبر دے یاران دی گل کر رہا. دفاع صحابہ کانفرنس دے اندر آن والے ہو, کدی صحابہ دا معیار بھی پڑھنا, صحابہ دا ایمان پڑھنا, صحابہ دی تکبیر پڑھنا, صحابہ دا جہاد پڑھنا, صحابہ دی تلوار پڑھنا, صحابہ دے سجدے پڑھ, صحابہ دا قیام پڑھ, صحابہ دا رکوع پڑھ. او دنیا والو عبداللہ بن ابی عتیق رضی اللہ تعالیٰ عنہ رات دے پہر دے اندر حضور دے اس گستاخ دا سر قتل کرن واسطے جا رہے ہیں. 3 میل دا فاصلہ پیدل چل کے گئے. رات 12-1 دا ٹائم ہو گیا. ویکھیا کہ اپنے محل دے اندر شطرنج کھیلدا نظر آ رہا ہے. اللہ اکبر. چپکے دے نال کسے کونے دے اندر چپ کے بیٹھ گیا. اللہ دے محبوب دا یار جدوں سارے گھر والے سو گئے نے, گھر دے اندر سناٹا چھا گیا ہے. اپنی بغل دے اندروں خنجر نکال دا جے اور جا کے ہاتھ دیاں بسارتاں دے نال گردن نو ٹٹول دائے. اکو وار دے نال اللہ دا نام بلند کر کے اس بدبخت دا سر قتل کر دیندا ہے. اتنی دیر ہلے تسلی نہیں ہوئی, اندھیرا بہت زیادہ ہے, پتہ نہیں چلیا کہ مریا ہے, ہلاک ہویا یا نہیں ہویا. جتنی دیر میں اپنے کناں نال ایدی کوئی گل نہ سن لواں, ہوئی نواں قلعہ دے رہن والے آ توجہ کر. اللہ اکبر. اچانک گھر اس کمرے دے اندر ایک لونڈی آئی ہے. ویکھیا کہ ساڈا سردار ابو رافع قتل ہو چکے آئے. چیخ کے آکھ دیے او دنیا والو ساڈا سردار ہلاک ہو چکے آجے. اے گل جدوں سنیے اللہ اکبر میں قربان جاواں حضور دے یاراں تو دوسری منزل تو چھلانگ لگائی ہے. ایک لت یا ایک پیر دے اندر بھی ہڈی دے اندر
یا مسئلہ بنیا یا ٹوٹدی نظر آ رہی ہے، تکلیف اتنی ہے، اس تکلیف دے نال مسجد نبوی دے اندر سسک کے اللہ دے محبوب دا صحابی مسجد نبوی دے اندر پہنچے آجے، اس دروازے چو داخل ہویا، تہجد دا ویلا ہو چکے آئے، وضو کردہ ہے اور رب دا شکر ادا کردہ ہے۔ جدوں فجر دا ٹائم ہویا، اذان دین واسطے دروازے چوں اس دروازے چوں کالے رنگ دا بلال آیا ہے، نماز پڑھان لئی دوسرے دروازے چوں آمینہ دا لال آیا ہے، آمینہ دلال آیا ہے۔ اللہ اکبر، حضور نے نماز پڑھائی ہے، فجر دا ٹائم ہو گیا جے، اللہ اکبر اللہ اکبر، یہ سبحان اللہ آنکھوں تے بلالی اذان سناواں۔ ایک ساڑیاں پاکستان ہے اذانہ بھی 3-4 قسم دیاں نے، لیکن ایک اصلی اور بلالی اذان ہے جڑے سچے تے اصلی تے نسلی سنیاں کول اللہ تھانو مدینے لے جائے۔ کچھ گئے بھی ہو تھوڑے چوں ہاتھ کھڑا کرو جڑے جڑے ماشاءاللہ ماشاءاللہ، اللہ آپ کو دوبارہ پھر لے جائے۔ اچھا راشد صاحب، اللہ آپ کو بھی لے جائے، اللہ آپ کو سنت والی مکمل داڑھی بھی نصیب فرمائے، اللہ آپ کو مدینے لے جائے، مجھے لے جائے، مسجد نبوی کا منظر ہو، میرے دائیں بائیں یہ علماء بیٹھے ہیں، یہ بھی ہمارے ساتھ ہوں بلکہ ہمارے آگے ہوں، مسجد نبوی دیاں چھتریاں باوضو ہو کے جائیے، فجر دا ٹائم ہوئے تے اچانک اسیں اس انتظار اچھ بیٹھے ہوئیے کہ اذان ہوئے تے نماز با جماعت پڑھیے تے اسے اذان دے اندر ساؤنڈ والے بھائی تھوڑی ایکو دیمی اور آواز کھولی، میں انہوں آج بلالی اذان سناواں۔ مسجد نبوی دا مندر باوضو ہو کے گھروں اپنے ہوٹل تو نکلیے تے جا کے مسجد نبوی دے اندر بیٹھیے اور اچانک مسجد دے اندر آوازہ بلند ہوئے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ دیکھو نا اصلی تے نسلی والی اذان پڑھیے تے اللہ نے بجلی ہو رہا تھا فرمائے، اے حق سچ ہون دی نشانی۔ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔ بقیہ اذان اگلے سال، آؤ اگے چلیے۔ مسجد نبوی اذان ہو گئی، مکبر آیا، تکبیر پڑھی، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ۔ حی علی الصلاة حی علی الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة، اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ۔ مکبر نے تکبیر مکمل کی تھی، امام صاحب آئے انہاں صفحہ سیدھیاں کروائیاں، سو اعتدلوا اقیموا صفوفکم وصدوا الخلل، اللہ اکبر اللہ اکبر۔ اور تھانوں کی پتہ ہے کی میں سنا رہے ہیں؟ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر الله أكبر الله أكبر سارے کو سبحان اللہ ماشاءاللہ فخر الصدات مولانا توجہ کرو بھائی سارے دے حضرت شاہ جی تشریف لائے ہیں ماشاءاللہ اپنی آخری بات میں مکمل کرتا ہوں ذرا محبت سے کہہ دیں سبحان اللہ اذان ہو گئی مکبر آیا تکبیر ہو گئی قرات ہو گئی اپنی میں جڑی گل کر رہا سی او دی طرف واپس لوٹ کے آنا اللہ دے نبی علیہ السلام نے نماز پڑھائی ایک اس مسجد دی نماز ہے ایک نویں قلعے دی مسجد دی نماز ہے ایک کھڈیاں دی مسجد دی نماز ہے ضلع قصور والیاں دی نماز ہے لیکن کیا کی او نماز جڑی حضور پڑھا رہے ہیں تے صحابہ پیچھے پڑھ رہے ہیں آؤ میرے دوستو لے چلاؤ مسجد نبوی دے اس منظر دے اندر او دنیا والو میرے محبوب نماز پڑھا رہے نے نماز دے اندر اللہ دا قرآن سنا رہے نے فرمایا قال اللہ تبارک و تعالی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون میرے مصطفیٰ قرآن پڑھ رہے نے قرآن دی زبان تو قرآن نکلدا پہ آئے او دنیا والو میں قرآن پڑھا تے میرے مقتدی سن دے نے کوئی کاری قرآن پڑھے تے او دے مقتدی سن دے نے میں صحابہ دی عظمت تو کیوں نہ قربان جاواں جدوں بھی مسجد نبوی دے اندر آوندے نے انہاں نوں قرآن سنن واسطے محبوب دی زبان مل دی ہے اللہ اکبر عبداللہ بن ابی عتیق رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی رات اپنا عمل مکمل کر کے آئے نے آسمان چو جبریل نازل ہوئے سونے ہاں رات جڑا تساں اعلان فرمایا ہے عبداللہ بن ابی عتیق نے مکمل کر وکھایا ہے میرے محبوب نے عبداللہ نو بولایا عبداللہ ذرا قریب آنا میرے مصطفیٰ دے قریب آئے نے حضور نے اپنا لوہاب مبارک جڑا کدی ابو بکر دی ہڈی تے لگ دائے جڑا کدی حضرت علی دیاں کھیاں تے لگ دائے آج او لوہاب میرے محبوب آقا نے عبداللہ بن ابی عتیق دی پنڈلی تے لایا جے دسنا میں اے جانا وا حضور دی خاطر او لوگ اپنیاں جانا دیاں پرواواں نہیں کر دے حضور دے ایک ایک حکم دے ہوتے مر مٹن دا جذبہ رکھ دے نے آج لوگ آکھ دے نے ابو بکر دا ایمان ثابت کرو آج لوگ آکھ دے نے عمر دا ایمان ثابت کرو آج لوگ آکھ دے نے عثمان دا ایمان ثابت کرو آج لوگ آکھ دے نے علی دا ایمان ثابت کرو او دنیا والوں میں انہاں نو اے آکھنا چاہنا شک نہ کر صحابہ تے اے حق چار یار ہیں یار مل کے کہہ دیو سبحان اللہ مہمان تشریف لانے میں انشاءاللہ اپنی حاضری بڑی اختصار نال مکمل کر رہے ہیں آخری دو چار واری سبحان اللہ موقعی تھی آڑیوں گواڑیوں دھاری نہ پلو پر آکھو تو سبحان اللہ
کہن والا کہندا ہے شک نہ کر صحابہ تے اے حق چار یار ہیں میری خوش قسمتی کہ اج شاہ جی میرے کول بیٹھے نے اور انہاں دی موجودگی دے اندر میں صحابہ دے اتے چند بول بولن دی اللہ نے مینوں توفیق عطا فرمائی ہے اگر میرے ول توجہ کرو تے میں اپنے عقیدے دا اظہار انج کر کے جاواں اوے شک نہ کر صحابہ تے اے حق چار یار ہیں شک نہ کر صحابہ تے اے حق چار یار ہیں اگلا جملہ پسند آوے تے برامدے والے بنگلہ دیش والے بھی ہاتھ اٹھا کے سبحان اللہ کہہ دین اوے میاں شک نہ کر صحابہ تے اے حق چار یار ہیں سوگھونے کملی والے دے اے سوگھونے رشتہ دار ہیں او سوگھونے کملی والے دے اے سوگھونے رشتہ دار ہیں اے ہی نی شاگرد سائیں دے سونے آ پڑھایا ہے یار کوئی میرا پڑھایا ہووے کوئی اس تے انگلی چکے تے میرے کولوں برداشت نہیں ہوندا کوئی حضرت شاہ جی دا پڑھایا ہووے تے انہاں تے کوئی انگشت اٹھاوے اساں کولوں برداشت نہیں ہوندا کوئی مولانا قاسم نانوتوی دا پڑھایا ہووے کوئی رشید احمد گنگوہی دا پڑھایا ہووے کوئی سید عطا اللہ شاہ بخاری دا پڑھایا ہووے نا کوئی ہور کسے عالم فاضل دا پڑھایا ہووے او دے تے کوئی انگلی چکے تے ساڈے کولوں برداشت نہیں ہوندا لیکن میں صحابہ نو اپنے ملک دے اندر کیوں لوارس سمجھدا واں کوئی نتھو گہرا اٹھ دائے تے اٹھ کے صحابہ تے انگشت اٹھا لیندا ہے صحابہ نو اپنی تنقید دا نشانہ بنا لیندا ہے نا میں عرض کیتی اساں کل بھی حضور دی نبوت ختم نبوت دے محافظ ہاں اسیں حضور دے صحابہ دے بھی محافظ ہاں جسم دے اندر جتنی دیر سا باقی ہے مر سکنے ہاں کٹ سکنے ہاں لیکن حضور دے یاراں تے آنچ برداشت نہیں کر سکدے او دنیا والو آؤ میں اپنا آخری شعر مکمل کراں کہن والا کہندا ہے شک نہ کر صحابہ تے اے حق چار یار ہیں شک نہ کر صحابہ تے اے حق چار یار ہیں سوگھونے کملی والے دے اے سوگھونے رشتہ دار ہیں اے ہی نی شاگرد سائیں دے سونے آ پڑھایا ہے اگلے جملے تے ویکھنا کہیں ہاتھ چایا ہے اوے اے ہی نی شاگرد سائیں دے اے ہی نی شاگرد سائیں دے سونے آ پڑھایا ہے اے کدائیں بھول دے نہیں ایویں کالے رولا پایا ہے اے کدائیں بھول دے نہیں ایویں کالے رولا پایا ہے دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ وار ہیں سوگھونے کملی والے دے اے سوگھونے رشتہ دار ہیں شک نہ کر صحابہ تے شک نہ کر صحابہ تے اے حق چار یار ہیں سوگھونے کملی والے دے اے سوگھونے رشتہ دار ہیں اے تے میرے محبوب دا دامن بڑا وسیع ہے اے دے لڑ نال جڑا لگدا گیا اللہ انہوں کامیاب و کامران کردا گیا ہے ابو بکر لڑ نال لگیا اللہ نے عزتاں عطا فرمائیاں عمر میرے محبوب دے دامن نال جڑیا اللہ نے عزتاں تے کامیابیاں عطا فرمائیاں عثمان لڑ نال لگیا ہے اللہ نے عزتاں اور کامیابیاں عطا فرمائیاں حضرت علی میرے محبوب دے دامن نال جڑ گئے اللہ نے کامیابیاں عطا فرمائیاں چل دیاں حضرت امیر معاویہ میرے مصطفیٰ دے دامن نال جڑے آئے اللہ نے سیاست دا منبع بنایا ہے میرے مصطفیٰ دے دامن نال حسن و حسین جڑ گئے کامیاب و کامران بن گئے اے حسین کون ہے میرے نبی دا نواسا ہے اے حسین کون ہے کربلا دا پیاسا ہے اے حسین کون ہے کون حسین میرا حسین تیرا حسین رب کا حسین جگ کا حسین ان کا حسین ان کا حسین وہ مرتضیٰ کا وہ مصطفیٰ کا وہ صوفیوں کا وہ کلندروں کا وہ خشکیوں کا وہ سمندروں کا کون حسین گل امامت نشان حیدر چراغ مسجد غلاف کعبہ وقار منبر حسن سجدہ کون حسین رضا کا بندہ وفا کا بانی شہید اعظم خلیل ثانی کون حسین حسین وہ انقلاب لایا بقا کی ایسی کتاب لایا عنوان ہے جس کا شہادت اور شہید زندہ ہے تا قیامت آخری جملے آپ کی محبتوں کے حوالے کرنے لگا ہوں اپنے شاہ جی اپنے بڑوں کی موجودگی میں آپ سب کی توجہ ہو جس طرح پچھلی دفعہ آپ نے آخر پہ کھڑے ہو کے استقبال کیا تھا اس دفعہ میں یوں نہیں کہوں گا لیکن ہر بندے کے دونوں ہاتھ اٹھنے چاہیے اگر طالب علم اپنی بات زبان پر حق و صداقت کی کرنے
کرنے لگے تو آپ کے ہاتھ بھی بلند ہونے چاہیے۔ میں کہنا یہ چاہتا ہوں، ہاں کون حسین ہے؟ گل امامت، نشان حیدر، چراغ مسجد، غلاف کعبہ، وقار منبر، حسن سجدہ، کون حسین؟ رضا کا بندہ، وفا کا بانی، شہید اعظم، خلیل ثانی، کون حسین؟ حسین وہ انقلاب لایا، بقا کی ایسی کتاب لایا، عنوان ہے جس کا شہادت، شہید زندہ ہے تا قیامت۔ حسین ہم کو بتا گیا ہے، سبق ہم کو سکھا گیا ہے، میرے انکار کو ہی نہ دیکھو۔ یہ جملہ پتہ نہیں کون سمجھے گا، حسین کا درس بتانے لگا ہوں۔ میرے انکار کو ہی نہ دیکھو، میرے اقرار کو بھی دیکھو۔ میں جس پہ تیر چلاؤں تیر چلا، میں جس کو پیر بناؤں پیر بناؤں۔ میں جس پہ تیر چلاؤں تیر چلا، میں جس کو پیر بناؤں پیر بنا۔ اگر یزید پہ تیر چلایا ہے تیر چلا، شمر پہ تیر چلایا ہے تیر چلا، ابن زیاد پہ تیر چلایا ہے تیر چلا، لیکن یہ بھی دیکھ میرے پیر حسین نے ابو بکر کو پیر بنایا ہے پیر بنا، عمر کو پیر بنایا ہے پیر بنا، عثمان کو پیر بنایا ہے پیر بنا، علی کو پیر بنایا ہے پیر بنا، امیر معاویہ کو امام بنایا ہے امام۔ ہم حسین والے ہیں، جو کردار حسین نے اپنایا ہے ہم اسی کردار کو اپناتے ہیں۔ حسین دی جنہ نال صلح ہو گئی، ساڈی انہاں نال صلح ہو گئی۔ حسین دی جنہ نال بن گئی، ساڈی انہاں نال بن گئی۔ حسین دی جنہ نال نہ بنی، ساڈی بھی انہاں نال۔ حسین دی اگر یزید نال نہیں بنی، ساڈی بھی یزید نال نہیں بندی۔ حسین دی شمر نال نہیں بنی، ساڈی بھی شمر نال نہیں بندی۔ حسین دی ابن زیاد نال نہیں بندی، ساڈی بھی نہیں بندی۔ لیکن میں ویکھدا میرے پیر حسین دی ابو بکر نال بن گئی تے ساڈی بھی، عمر نال بن گئی تے ساڈی بھی بن گئی۔ ازل تو لے کے ابد دے تک خدا دے بندیاں دی لین ہکے، ازل تو لے کے ابد دے تک خدا دے بندیاں دی لین ہکے، قانون ہکے سکون ہکے، رنگ رات چین ہکے، ہاں قانون ہکے سکون ہکے، رنگ رات چین ہکے۔ چوں یاراں دے نام اندر جے غور کریں تے این ہکے، خدا دی ساری خدائی اندر شمر ڈھیر ہن تے حسین ہکے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔